امام پاک نے جو سانو سبق دیتا ہے جیڑی دنیا دین برباد کر کے ملے وہ یزیدی دنیا ہے. سنہری اصول بیچ کے، ضمیر بیچ کے، قانون بیچ کے، اسلام بیچ کے، دین فروخت کر کے جڑی دنیا ملے وہ ایتھے بھی برباد تے اگلے جہان بھی برباد. امام پاک دا ہوئی کارنامہ سی، انہوں نے دنیا دے اوتے دین نو ترجیح دے دیتی کہ دنیا جاندی ہے جائے محمد مصطفیٰ دا دین نہ جائے. محرم دی اجنامی تاریخ ہے، تاریخہ چاہتا ہے جس دن حضرت مسلم بن عقیل شہید ہوئے جڑے دن، اسی دن حضرت امام حسین مکیوں کوفے دی طرف روانہ ہو، آپ عازم کوفہ ہو گئے. اور تواریخ موجود ہے چند منزلہ جو مکیوں باہر نکلے امام پاک ایک شخص ملیا جہاں نام ہے فرزدق. فرزدق اہل بیت دا بہت قصیدہ گو شاعر سی اور اپنے دور دا نامی گرامی شاعر. وہ آ رہا سی کوفیوں تو امام پاک نے مسکرا کے فرمایا فرزدق سنا میرے سفیر دا کی حال ہے. مقام شکوک تے میرے سفیر دا کی حال ہے. تے فرزدق نے فل بدی امام پاک دے سامنے ایک قصیدہ پڑھیا جہد فرزدق نے دسیا حضور کوفیاں نے اپنی تاریخ نو دہرایا جے تے باپ نال بھی انہاں غداری کیتی سی، اج تے سفیر مسلم بن عقیل نال بھی غداری کر گئے جے. حضور مسلم بن عقیل تے شہید ہو گئے جے. ظالمہ صرف مسلم تے ہی کفایت نہیں کیتی، انہاں تواڈے ننے سید زادیاں نو بھی مار دتا جے. حضور تسی کوفے نہ جاؤ، انہاں بے وفائی کر دیتی جے، او سارے یزید دے ساتھی بن گئے نے. اے مقام امام پاک دی عظمت دا. آپ کھڑے ہو گئے، اکھاں وچ آنسو دے. حضرت مسلم دے جوان سال پتر حضرت عبد الرحمان نو بلایا جڑے آپ دے لشکر وچ نے، جوان پتر نو سینے نال لا لیا، بلا کے عبد الرحمان دی پیشانی چومی. عبد الرحمان آخر لگے حضور چاچا جی سچ سچ دسو اے بے موقع پہ چوم دیو کدھر ابا جی دی کوئی غلط خبر تے نہیں آئی، ابا جی شہید تے نہیں ہو گئے؟ آپ نے فرمایا پترا تیرا باپ نانے دی دین تو قربان ہو گیا ہی، اے پہلا نظرانہ ہی جڑے دین مصطفیٰ تے اساں دتا ہے. بیٹا ہن میری اگلی منزل میرے امتحان دی منزل ہے. مینوں پتا چل گیا کوفے والے بھی غدار نے، اے بھی جاننا پیچھے مکے والے وفادار نے، پیچھے مکے والے وفادار نے، اگے کوفے والے غدار نے. میں منزل دے درمیان کھڑا وا، میرے لیے دو رستے نے، یا میں کوفے چلا جاواں تے یا مکے چلا جاواں. جے مکے جاواں تے مینوں محبت والیاں دی جماعت ملے گی، تے جے کوفے جاواں تے مینوں تلواراں تے نیزے والیاں دی جماعت ملے گی. کوفے وال میری شہادت ہے، مکے وال میری حمایت ہے. پترو میں اپنا رستہ جڑا اختیار کیتا ہے، میں ہن مکے واپس نہیں جانا. جڑا قدم جوان مرد منزل وال چک لیندے نے واپس نہیں موڑ دے. میں جے مکے وال گیا اوتھے بھی یزید دا لشکر آئے گا، او میرا محاصرہ کرے گا، او میرے کولوں بیعت منگے گا، میں اودی بیعت نہیں کرنی تے مکے وچ اہل بیعت دا خون بہایا جائے گا. پترا میں نہیں چاہتا کہ مکے دیاں گلیاں وچ اہل بیت دا خون بہایا جائے، حرم دا تقدس پامال کیتا جائے، کعبے دی حرمت پامال کیتی جائے. میں کعبے دی عزت دی خاطر اپنی منزل کوفہ بنا لئی ہے. میں اتنے اپنا خون نہیں دینا، کعبے دی بے حرمتی ہوئے گی. جیڑی اٹ میرے نانے نے لائی ہے حجر اسود دی، میں وہ عزت نو پامال نہیں ہو دینا. آپ نے اتنے خطاب کیتا سارے ساتھیوں نو، فرمایا میرے نال جڑے محبت نہ لائے ہو یا دنیا دا کوئی ارادہ لے کے آئے ہو، میں اعلان کرنا وا کہ کوفے دی سرزمین باغی ہو چکی ہے، انہیں بے وفائی کیتی ہے. ہن میری اگلی منزل شہادت دی منزل جے. جدا دل کردا ہے میرے نال چلے، جدا دل کردا ہے اتوں واپس ہو جائے، میرا کسے تے زور نہیں. تاریخ بھی جاندا بے شمار لوگ سن جڑے آپ دے ساتھی سن جنہاں دنیا دی خاطر سنگت کی تھی، انہاں ساتھ چھڑ دیتا. ہن لین کی جانا ہے. لیکن اہل بیت اعظام دا سارا خانوادہ، سارا قافلہ حضرت عباس نے
آپ نے فرمایا بھائی جان تسی کی پہ فرما دے ہو جہاں دل کردا ہے چلا جائے. آپ نے فرمایا جدھر سورج جائے گا کرنا نال جان گی, جدھر چند جائے گا چاندنی نال جائے گی, جدھر پھل ہوئے گا خوشبوواں نال ہون گیاں, جدھر حسین ہوئے گا اہل بیت نال ہوئے گی. اے ہن جڑا سفر ہے امام پاک دا کربلا دی طرف کے حج دیاں دناں وچ پوری ملت اسلامیہ میدان عرفات وچ جمع ہونے والی سی, اور امام پاک جانتے سن کہ میں اگر میدان عرفات وچ خطبے دے دوران ملت اسلامیہ کولوں اپنے تعاون دی اپیل کراں گا کیڑا بدبخت ہے جڑا میری آواز تے لبیک نہ کہے گا. انہاں نوں بے پناہ سپاہی مل سکتے سن, عرفات وچوں انہاں نوں اپنے ساتھی مل سکتے سن, فوج مل سکتی سی, ملت اسلامیہ دا تعاون مل سکتا سی. لیکن میں گزشتہ جمعے بھی عرض کیتا ہے کہ امام پاک نے یہ منظور نہ فرمایا کہ کدرے حرم پاک دی سرزمین وچ جنگ دا آغاز ہو جائے تے مبادا میرا خون مکے دیاں گلیاں وچ بہا دیتا جائے یا مینوں حرم وچ شہید کر دیتا جائے. آپ نے کربلا دا سفر گوارا فرما لیا لیکن کعبے دی حرمت اتے آپ نے آنچ نہیں آن دیتی. علامہ اقبال نے فرمایا کہ مدعایش سلطنت بودے اگر باچنی سامان کر دے سفر. اگر آپ دا مدعا محض سلطنت ہوندا تے 72 نفوس لے کے کدی میدان کربلا وچ نہ ہوندے. دوسری دلیل, جس وقت امام پاک مقام شقوق پہنچے تو میں پچھلے جمعے عرض کیتا سی مکہ معظمہ تو چند منزلہ باہر مقام شقوق تے آپ نو خبر مل چکی سی کہ مسلم بن عقیل شہید ہو چکے ہیں اور اہل کوفہ نے بے وفائی کیتی ہے. اگر امام پاک دا مقصد اقتدار تے قبضہ ہوندا, اگر آپ دی منزل کرسی تے حکومت ہوندی تے ہر انسان جاندا ہے مقام شکوک تو اگے قدم کدی نہ پٹ دے امام حسین واپس آ جاندے. لیکن تاریخ شاہد ہے کہ مقام شکوک اتے امام پاک نے اہل بیت نو جمع کر کے آپ نے فرمایا کہ میرا حقیقی سفر ہون شروع ہونے لگا ہے, میرے سفیر نو شہید کر دیتا گیا ہے, میرے اٹھتے ہوئے قدم واپس نہیں جا سکتے, میرا کسے تے زور نہیں, جدا دل کردا ہے بلاواں دے وچ میرا ساتھی بن جائے, جدا دل کردا ہے واپس چلا جائے. چنانچہ تاریخاں وچ آندا ہے کچھ لوگ جڑے مکے تو شامل ہوئے سن یہ خبر سن کے واپس چلے کہ امام پاک تے ہن شہادت دی طرف جا رہے ہیں. مقام شکوک تو اگے مقام سالبہ ایک منزل ہے جڑی کوفے دے رستے وچ حضرت امام حسین جدو مقام سالبہ پہنچے تے آپ نے ایک لشکر دا گرد و غبار دیکھیا تو محسوس فرمایا کوئی لشکر ساڈے تعاقب وچ آ رہا ہے. آپ نے ایک سفیر بھیجا کہ جا کے پتہ کرو یہ لشکر کد ہے, یہ کون لوگ نے. حضرت امام پاک نے ادھروں سفیر بھیجیا, ادھروں لشکر نے آپ دا محاصرہ کر لیا. شام دا وقت اس لشکر دا کماندار تے کمانڈر حضرت حر رضی اللہ تعالی عنہ نے. سیدنا امام پاک دا حضرت حر نال تبادلہ خیالات ہوندا ہے. آپ نے فرمایا حر تیرے آن دا مقصد کی ہے؟ حر نے عرض کی تھی مینوں ابن زیاد نے تانوں گھیر کے کوفے لے آن واسطے بھیجیا ہے. امام پاک نے فرمایا حر اسی جڑا کوفے دا سفر اختیار کیتا ہے ساڈا اپنی مرضی نالے سفر نہیں, مینوں خط لکھ کے بلایا گیا ہے, میں دعوت اتے جا رہا ہوں. اور کہنے لگے کہ مینوں کسے خط دا علم نہیں. تاریخاں میں جاندا امام پاک نے جڑے خطوط سن حضرت حر نو پڑھ کے سنائے. فرمایا دے کہ فلاں شخص دا خط ہے, اے کوفے دے فلاں رئیس دا خط ہے, اے کوفے دے فلاں عہدیدار دا خط ہے. اینا خط اور تیرے اس لشکر دے وچ کچھ لوگ ایسے موجود نے جنہاں مینوں خط لکھے نے کوفے آؤں دے. اللہ تعالیٰ نے حضرت حر دے دل وچ امام پاک دا احترام پیدا فرمایا.
ہور عرض کردے نے امام پاک مینو خدا دی قسم نہ خطوط دا کوئی علم نہیں سی، سرکار میرے ہاتھ ٹوٹ جان جے تہاڈی طرف میں ہاتھ اٹھاواں، میری نظر ضائع ہو جائے جے میں غلط نظر نال دیکھاں، لیکن قبلہ میں مجبور ہاں، میں جواب دہ ہونا ہے، میں تانوں آزادانہ جان دی اجازت نہیں دے سکدا۔ سرکار انج کرم فرماؤ، تسی میرے اختیار وچو، تسی میرے محاصرے وچو، جس ویلے راتی میرا لشکر سو جائے گا، میری فوج سو جائے گی، تے سرکار میں پہرے داراں اپنے نال ملا لاں گا کہ خبردار امام پاک دے قافلے نو کچھ نہیں آکھنا، حضور تہاڈا جدھر دل چاہے گا تسی تشریف لے جائیو۔ اللہ تعالی نے حضرت ہرد مقدر چ قسمت لکھیا سی نصیب، جس لئے ادھی رات ہوئی، ہردا لشکر سو گیا، تے میرے امام پاک اہل بیت اطہار دے نال دبے پاؤں امام پاک نکل گئے، لشکر ستا دا ستا رہ گیا، پہرے داراں نے جان بوجھ کے نظراں پھیر لیاں ہور دے حکم اتے، امام پاک روانہ ہو گئے۔ جس ویلے دن چڑھیا تے امام پاک دی گرد تک بھی وہ نہیں سن پہنچ سکتے، میرے امام دا سفر جاری ہے۔ تاریخ بھی چاہتا ہے جس لئے میدان کربلا آیا تے حضرت امام نے آرام دی خاطر خیمے گڈنے چاہے کہ کچھ گھڑی اتنے آرام کریے، امام پاک نے جس لئے خیمے گڈن لئی حکم دیتا زمین کھودی جائے، خیمے گڈے جان، اتنے آرام کیتا جائے۔ بعض روایات بھی چاہتا ہے جتوں مٹی پٹتے نے اللہ دی قدرت نال زمین وچوں خون دے فوارے نکلتے نے، زمین خون اگلتی ہے، درختاں دیاں شاخاں کٹتے نے، شاخاں وچوں خون نکلدا ہے۔ میرے امام پاک نے جناب عباس نو پوچھیا بھائی جان تانوں کچھ علم ہے اس میدان دا نام کی ہے؟ آپ دیکھ ساتھی نے عرض کیتا سرکار اس میدان دا نام ہے ماریا، ماریا اس نو کہندے نے۔ حضور آپ نے فرمایا کوئی ہور ہے دا نام؟ ایک ہور ساتھی بولیا حضور بڑا پہنائیاں والا دشت ہے، دور دراز تک بستی دا نام و نشان نہیں، ایتھے جڑا رائی آئے رستہ بھول جاندا ہے۔ حضور اس میدان دا نام عرض کرب و بلا بھی رکھیا گیا ہے، اے مصیبتاں دا دشت عرض کرب و بلا، اے دا نام ہے بلاواں دا میدان، اے دا نام ہے مصیبتاں دا میدان۔ جس لے امام پاک دے مبارک کنا وچ آواز آئی، آپ فرماندے نے صدق جدی یا رسول اللہ، ارض کرب و بلائن و سفک دمائن، ہائے ہوئی میدان ہے جتھے ساڈے خون دیاں ندیاں بہائیاں جانیاں نے، ایتھے اساں امتحان دینا ہے، اے مصیبتاں دا میدان ہے، اے بلاواں دا میدان ہے، اے امتحاناں دا میدان ہے۔ نانا جی تساں سچ فرمایا ہے۔ کول حضرت علی اکبر کھڑے ہیں، ابا جانے کی پہ فرماندے ہو، ارض کرب و بلائن و سفک دمائن، اے خون بہان دا میدان ہے، اے بلاواں دا میدان ہے۔ حضرت علی اکبر نو سینے نال لا کے میرے امام نے فرمایا پترا تینوں ایک پتے دی گل دساں، میرے بھائی جان امام حسن نے مینوں یہ گل سنائی ہے کہ ابا جان مولا علی جدو جنگ صفین لڑن گئے نے، جنگ صفین دی خاطر میرے ابا جی دا لشکر اس میدان وچ پڑاؤ ڈالیا، ابا جان نے ایتھے آرام کیتا سی، مولا علی دیاں فوجاں نے ایتھے خیمے لائے سن تے ابا جان نو بڑی تھکاوٹ سی، بھائی جان حسن دیاں پٹاں تے ابا جی سر رکھ کے سو گئے سن اس میدان وچ، تے بھائی جان نے مینوں دسیا حسین اچانک میں دیکھیا میرے ابا جی چیخ مار کے جاگ پے، میں عرض کیتی ابا جان تہاڈیاں اکھاں وچ آنسو کادے نے، چیخ مار کے کیوں جاگے ہو؟ تے مولا علی نے فرمایا پتر حسن میں بڑا ایک دردناک خواب ویکھیا ہے، اے جڑے میدان وچ ساڈیاں فوجاں دا پڑاؤ ہوئے، میں خواب وچ دیکھیا
اے سارا میدان خون دا سمندر بنیا ہویا ہے، خون دا دریا ہے، تے پترا میں پیا دیکھنا وا اس خون دے دریا وچ میرا وقت جگر حسین پیا ڈبکیاں کھاندا ہے، کدی ڈبدا ہے کدی ابھردا ہے تے مدد مدد پیا پکاردا ہے۔ کوئی ساتھی نہیں جڑا میرے پتر حسین نو خون دے دریا وچوں کڈے۔ حسن میرے نانا جان نے کچھ اشارے دیتے ہوئے نے، پترا وہی میدان ہی جس میدان وچ میرے پتر نے اپنی قربانی پیش کرنی ہے، لہذا علی اکبر تیار ہو جاؤ، ساری منزل قریب ہے۔ تاریخاں وچ آوندا ہے حضرت علی اکبر دا بے مثال جواب۔ سیدنا علی اکبر نے عرض کی تھی، ابا جی یہ تے دسو کیا ساڈے قدم حق دی طرف نہیں پہ اٹھ دے؟ ابا جانا سی حق ہوتے ہیں۔ امام پاک نے فرمایا، پترا میں جدوں مدینیوں باہر قدم چکیا سی وہ میرا حق دی طرف قدم سی، پترا میری منزل سچی ہے۔ تے حضرت علی اکبر نے جواب دیتا، ابا جان اگر اسی حق دی خاطر آئے ہاں اور یقیناً حق دی خاطر آئے ہاں تے جڑا قدم حق و صداقت دی طرف اٹھے او قدم واپس نہیں جاندے۔ اسی تہاڈی اولاد ہاں، اسی وعدہ کرنے ہاں ابا جی جڑیاں مصیبتاں ہون گیاں تہاڈا خاندان صبر نال برداشت کرے گا۔ مسلمانوں اے جرت خاندان مصطفیٰ دی، اے حوصلہ تے عزم۔ حضرت علی اکبر دا جواب سن کے امام حسین نے سینے نال لا لیا، پترو مینوں یہ توقع سی، فاطمہ دا خون بڑا مقدس ہے، علی دی تربیت بہترین ہے، گلشن مصطفیٰ دا ہر پھل لاجواب ہے۔ پترو اسی تیار ہاں، محرم دی 2 تاریخ ہے، میرے امام پاک دے خیمے دریائے فرات دے کنارے تھے، 2 محرم تو 7 محرم تک دریائے فرات دا کنارہ ہے، اہل بیت اعظام پانی پیندے نے تے لبے فرات آپ دے خیمے نے۔ 2 محرم تو لے کے 7 محرم تک 5 دن تے 5 راتاں امام حسین تے ابن سعد دے مذاکرات ہو رہے ہیں، سیاسی مذاکرات، نشستاں ہوندیاں نے، گفتگو ہوندی ہے۔ ابن سعد ملدا ہے، اے امام پاک اسی تہاڈا مرتبہ جاننے ہاں، اسی پہچاننے ہاں تسی نواسہ رسول ہو، اسی یہ بھی جاننے ہاں تسی فاطمہ دے پروردہ ہو، یہ بھی جاننے ہاں مولا علی دے تسی صاحبزادے ہو، پر سرکار اسی مجبور ہاں، ہن بھی موقع جے، ہن تسی چاروں طرف ساڈے فوجاں دے گھیرے وچوں، ہن تسی اس گھیرے نو توڑ نہیں سکدے، ہن زندہ واپس جا نہیں سکدے، اے امام پاک اجے بھی موقع جے، اسی تانوں بڑا وقت پہ دینے ہاں، سوچ لو سرکار، کوئی آنند فانند اسی کوئی قدم نہیں اٹھانا، اسی وقت دے رہے ہاں، غور کر لو، کیوں اپنی جان نو قربان کرنا جے؟ کیوں علی اکبر دی جوانی تباہ کرن لگے ہو؟ کیوں اونو محمد نو قربان کرن لگے ہو؟ سوچ لو، جے بھی وقت ہن بھی ہاں کر لو تے میں وعدہ کرنا میریاں فوجاں تہاڈا رستہ چھڈ دین گیاں، موقع جے۔ قربان جاواں امام حسین دی عظمت نو سلام۔ اے سب تاریخاں وچ موجود ہے، کربلا دیا تاریخاں اٹھا کے دیکھو، کربلا دے مابین جڑے مذاکرات ہوئے نے ابن سعد اور امام حسین دے، کئی نشستاں ہوئیاں، جڑے جوابات دیتے جاندے نے وہ واپس کوفے ابن زیاد نو بھیجے جاندے نے، پھر ابن زیاد دا جواب آندا ہے۔ 5 دن تے 5 راتاں مذاکرات وچ گزریاں۔ جے میرا امام حکومت دا بھکھا ہوندا، جے میرے امام دی جنگ حکومت دی جنگ ہوندی، جے بنو امیہ تے بنو ہاشم دی خونی لڑائی ہوندی، اے وقت سی جان بچا لین دا، موقع پیا ملدا ہے۔ خود ابن سعد کہندا ہے میں تہاڈا رستہ چھڈ داں گا، لیکن تاریخ دس دی ہے، امام پاک نے فرمایا، اے ابن سعد میں ہر گل نو جاننا وا، میں جدوں مدینیوں نکلیا سا
جدو نانے دی قبر نو چھڈیا سی میں ماں دے قبر نو چھڈیا حسن دے مزار نو چھڈیا میں اسی دن جاننا سا حسین تو شہادت دا راہی ہے کہہ دے ابن زیاد نو کہہ دو یزید نو نبی دا دو طرح باطل اگے کدی نہیں چکے گا میری گردن کٹ سکتی ہے باطل اگے چک نہیں سکتی 5 دن تے 5 راتاں مذاکرات وچ نے پیشکشاں ہوندیاں نے سرکار منہ منگی دولت لے لو انعام لے لو موقع جے جان بچا لو اسی کوئی زیادتی کرنا نہیں چاہتے لیکن مجبور ہاں اگر تسی اپنی گل تے اڑے رہے پھر ساڈیاں تلواراں کوئی نہیں روک سکتا امام پاک دے جوابات ابن سعد نو لکھے جاندے نے ابن زیاد نو ابن زیاد دا دھمکی آمیز جواب آیا کہ اے ابن سعد تینوں اسا لمے چوڑے مذاکرات واسطے نہیں توڑیا 2 حرفی گل لے جے امام پاک من لیندے نے بیعت فبہا ساڈی صلح ہے تے جے انکار کردے نے تے میرا فیصلہ اے وے امام پاک دا سر مبارک تن تو جدا کر کے یزید دے دربار وچ بھیجیا جائے جواب آیا ابن سعد نے بلا کے کیا حضور آخری موقع جے اے جے حکومت دا فیصلہ کہ اگر بیعت تو انکار کرو گے تے سرکار تہاڈیاں زندگیاں خطرے وچ نے امام پاک نے فرمایا ابن سعد اگر تقدیر نو ہو فیصلہ منظور ہے تے حسین دے اوتے راضی ہے لیکن یزید دی بیعت نہیں ہونی 7ویں محرم نو ابن سعد نے آخیا جے بیعت نہیں کرنی پہلی انتقامی کاروائی ہے جے سرکار اپنے خیمے فرات تو چک لو فرات ساڈا دجلہ ساڈا دریا ساڈے پہاڑ ساڈے تہاڈا کوئی اختیار نہیں دریا دا پانی پیو کول سیدنا عباس کھڑے نے عباس علمدار جس نے ابن سعد نے کیا خیمے پٹ لو پانی دے تہاڈا کوئی اختیار نہیں حضرت عباس امام پاک تے ابن سعد دے درمیان کھلو گئے ظالما اسی حیدر دا خون اسی جوان مرد تے بہادر اے پانی تے ساڈا کنٹرول ہے میں ویکھنا وا میری لاش تو ٹپ کے آؤ گے تے خیمے پٹو گے میں خیمے نہیں پٹن دینے اچھا اے حضرت عباس علمدار نے جواب دیتا صدقے جاواں امام پاک تیری بصیرت نو سلام کتنا سخی ہے سید میرے امام نے فرمایا نہیں بھائی جان اے جواب نہیں دینا اسی اپنی خیمے اتوں چک لینے کنواں کیونکہ دریا کا کنارہ سی دریا کا کنارہ سی پانی قریب سی آپ نے خیمے کے قریب ریت پٹی زمین کھودی زمین وچوں پانی نکلیا ہوں صابر صاحب اور ساڈا بھی ایمان ہے کہ اے وہ خاندان ہے جڑے اڈیاں مار کے زمزم دے چشمے کٹتے ہیں جنہ دیا پیروں زمزم چومے آپ نے خوہ کھودیا 8ویں تاریخ میں پانی نکلیا اہل بیت نے پیتا میرے امام نے پیتا خاندان نے پیتا لیکن جس رات پئی تاریخ بھی جاؤں قدرتی طور پہ خود بخود وہ کنواں ختم ہو گیا جس ویلے دوبارہ خوہ پٹن کی تجویز پیش ہوئی تو میرے امام نے مسکرا کے فرمایا بس بس نہیں کافی ہے ہوں کنویں نہیں کھودنا کنویں دا غائب ہو جانا دلیل اس گل دی میرا مولا میری پیاس وچ راضی ہے مرضی مولا ہما اولا میں پیاس تے راضی ہوں 3 دن تے 3 راتاں خشک ہو جا خشک ہو کر خاک میں مل جا فرات مولانا حسن رضوی فرماندے نے خشک ہو جا اے فرات میں تیریاں لہراں نو کی کراں اے فرات میں تیرے پانی نو کی کراں اے فرات میں تیرے سیلاباں نو کی کراں خشک ہو جا خشک ہو کری خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھ تو سوکھی زبانی اہل بیت
خاک تجھ پر دیکھ تو سوکھی زبانیں اہل بیت. محرم دی 10ویں رات آئی، سب تاریخاں وچ موجود ہے. میرے امام پاک دنے تے راتی قرآن پاک دی تلاوت وچ وقت گزار دے نے. کدی سجدے نے، کدی قرآن خانیاں نے، کدی تلاوت کردے نے، کدی دعاواں منگدے نے. 3 دن تے 3 راتاں مسلسل شب بیداری ہے، مسلسل ذکر خدا ہے، مسلسل یاد الہی ہے. گویا امام پاک اپنے عمل نال پہ دس دے نے، اے میرے نانے دی امت، اسی او خاندان جس خاندان دی روایت ہے کہ اوکھا وقت جدوں پوے، جدوں کوئی مصیبت آئے تے اہل بیت اپنے پروردگار نو یاد کر دے نے. اللہ اللہ ہو رہی 10ویں رات محرم دی دنے میرے امام پاک دی قربانی ہے. روایتاں وچ آندا ہے ایک خیمہ کربلا وچ، ایک خیمہ بی بی زینب رضی اللہ تعالی عنہا میرے امام پاک دی ہمشیرہ حضرت زینب اون محمد ستے ہوئے نے، ماں پہ جاگ دیے، پتر تھکے ٹوٹے سو گئے. بی بی زینب دیاں اکھاں کھلیاں ہوئیاں نے، ماں اپنے پتر نو حسرت دیاں نگاہاں نال پئی دیکھ دیے. پترو تسی میرے لختے جگرو، کل دا دن جڑا چڑھن والا ہے اے مصیبتاں دا دن ہے، امتحاناں دا دن ہے. میرے پترا رج کے سو لو، میرے آنا محمد رج کے سو لو، کل دا دن تسا مصیبت وچ گزارنا ہے. ماں بے دہل لال دا خیمہ بی بی زینب دے مقدس پرا امام پاک دا خیمہ ہے. ایک کونے وچ امام پاک قرآن دی تلاوت پہ کر دینے، دوجے کونے وچ سوہر پرست بیوی، وفاشار بیوی، فرما بردار بیوی، اسلام دا ناموس بیوی حضرت شاربانو پہ سجدے کر دیے. شاربانو تیریاں وفاواں نو سلام، شاربانو تیری وفا نو سلام. تو تاجدار دی بیٹی ہے، تو یزدجرد دی بیٹی ہے، تو شاہ ایران دی بیٹی ہے. اج امام پاک دے حرم وچ آ کے تو خوشیاں دیکھن والی، تو دنیا دے انعامات دیکھن والی، اج کربلا دے میدان وچ اپنے شوہر دیاں مصیبتاں وچ برابر دی شریک ہے. حضرت شاربانو سبق رضی اللہ تعالی عنہ اہل بیت دی ناموس تیری عظمت و سلام. یزدجرد دی بیٹی، یزدجرد تاریخ ساسانیہ دا آخری تاجدار، او یزدجرد جدی سلطنت نو فاروق اعظم نے پاش پاش کیتا اور پرچم اسلام لہرایا. تاریخاں میں آؤں مال غنیمت وچ شاربانو مال غنیمت لونڈی بن کے آئی مدینہ پاک دور حکومت فاروق اعظم دا رضی اللہ تعالیٰ عنہ. کچھ سنگیاز کی تھی حضور تسی امیر المومنین ہو، تسی 36 لاکھ مربع میل دے حاکم ہو. اے بادشاہ یزدجرد دی بیٹی ہے، حضور مال غنیمت وچ آئی ہے، زیب دیندا ہے یزدجرد دی بیٹی تواڈے حرم وچ داخل ہو جائے، تاجدار دی بیٹی تاجدار دے نکاح وچ آ جائے. فاروق اعظم مسکرائے، فرمان لگے شہنشاہ دی بیٹی شہنشاہ دے گھر جائے گی، تاجدار دی بیٹی تاجداراں دے گھر جائے گی. آپ نے فرمایا مینوں تجویز منظور ہے، جزوی طور پہ بادشاہ زادی ہے، کسے بادشاہ زادے دے گھر آئے گی، تاجدار دی بیٹی ہے، تاجداراں دے گھر آئے گی. آپ نے فوراً نبی پاک دے دوترے امام حسین نو بلایا. آپ نے فرمایا حسین میں برضا و رغبت اے تاجدار دی بیٹی ہے، تم تاجدار دا بیٹا ہے، شہنشاہ دی اولاد ہے، تم شہنشاہ کائنات دا نواسا ہے، میں خود تیرا نکاح حضرت بی بی شاربانو نال پڑھانا وا. چنانچہ تاریخ اٹھا کے دیکھو اے مقدس رشتہ سیدنا فاروق اعظم نے کیتا رضی اللہ تعالیٰ عنہ. امام حسین نے قبول فرمایا.
تے نکاح پڑھان والے کون؟ سیدنا فاروق اعظم. فاروق اعظم نے شاربانوں کا رشتہ امام حسین نال خود تحت قرار پایا اور اس مقدس نکاح فاروق اعظم نے پڑھایا اور فاروق دی آواز اتے امام پاک نے لبیک آکھی. اے دلیل ہے اس گل دی کہ حسین نو عمر نال محبت ہے، عمر نو حسین نال پیار ہے. اگر خدا نخواستہ نقل کفر کفر نہ باشد فاروق اعظم دے ایمان تے جو خدا نخواستہ کوئی شبہ کرے تو معاذ اللہ تے غاصب سن، تو پھر میں کہنا کہ یہ نکاح جو پڑھایا گیا ایک غاصب نے معاذ اللہ نکاح پڑھایا بقول دشمنوں. اگر فاروق اعظم دائرہ اسلام تو خارج نے معاذ اللہ، جا کے پوچھو پھر نکاح جڑا فاروق اعظم نے بی بی شاربانو دا پڑھایا اس نکاح کی شرعی حیثیت کی. امام پاک نے فاروق اعظم دا نکاح قبول فرمایا. دلیل اس گل دی چوں یاراں نوں اہل بیت نال محبت ہے، اے شاربانو وفادار ہے. مدینیوں ٹری امام پاک نال بادشاہ دی بیٹی تاجداراں دی بیٹی شہنشاہ کائنات دے نکاح وچ آئی، وفاداریاں دا ثبوت دیتا. ادھر امام پاک پہ قرآن پڑھ دے نے، ادھر شاربانوں پہ سجدے کر دیے. اللہ اکبر. ایک تاریخی روایت ہے میدان کربلا وچ قرآن پڑھ دیا نفل پڑھ دیا شاربانوں تھکی ٹوٹی، اکھ لگ گئی، نیند آ گئی. اب شاربانوں بی بی شاربانوں نیند آ گئی. اے دشت مصیبت دے راہی، میدان کرب و بلا دے مسافر، اے دکھاں تے مصیبتاں وچ گرفتار نے. بی بی شاربانوں دی اکھ لگی، آپ نے خواب دیکھیا ایک وسیع و عریض میدان ہے، چار چفیرے سایہ دار درخت کوئی نہیں، کوئی رخ نہیں، کوئی سایہ دار درخت نہیں. اس میدان دے وسط وچ ایک پاک دامن بی بی سر دیا والا نل میدان پہ صاف کر دیے، اکھاں دیا ہنجواں نل پہ ترونکا کر دیے. شاربانوں نے عرض کیتا ہے مقدس خاتون اے میدان کا دائے تسی تنہا کیوں ہو؟ اکھاں دیا لڑیاں کیوں لائیاں ہوئیاں جے؟ ہنجواں دے موتی کیوں بے نثار کر دیو؟ سر دیا والا نل کیوں بہاریاں پہ دین دیو؟ پاک دامن خاتون قریب آئی، شاربانوں نو خواب وچ سینے لایا تے فرمایا تیے تو مینوں نہیں پہچان دی، تو مینوں نہیں دیکھیا، تو میرے پتر دے نکاح وچ بعد وچ آئیو. ویکھ تیے پہچان میں حسین دی اماں فاطمہ وا، میں فاطمہ تو زہرا وا، میں حسین دی ماں وا. اج میری روح کربلا وچ منڈلا رہی ہے، میں کربلا وچ طواف پہ کرنی ہاں. اس میدان وچ صبح میرے پتر دے پنڈے تے 72 زخم لگنے نے، میرے حسین دا وال وال زخمی ہونا ہے، اونے خاک و خون وچ تڑپنا ہے. تیے میں تا پہ صاف کرنی ہے. اج میری مانتا بے قرار ہے، اج میری روح بے قرار ہے، تا میدان صاف کرنی ہے. میرے زخمی حسین نو کوئی کنڈا نہ چب جائے. اللہ اکبر. بی بی شاربانو اٹھیا، امام پاک کو قرآن کی تلاوت کر رہے ہیں. شاربانو امام دیا قدموں ڈگیا، فرمان لگیا میرے شوہر نامدار میں خواب دیکھا جے خوش قسمت تہاڈی اماں فاطمہ دی زیارت بھی ہو گئی ہے. میرے شوہر کل دا دن مصیبت دا دن جے، کل دا دن جدائی دا دن جے، کل دا دن فراق دا دن جے. امام پاک نے سینے لایا، فرمایا شاربانو میں تینوں خوشیاں نہیں دے سکیا، میں تینوں صدمے دے کے چلیا وا، میں بے وگی دے کے چلیا وا، میں جدائیاں دے کے چلیا وا. شاربانو تو بڑی وفادار ہے، تو میری جدائی گوارا کرنی ہے،
تو فراق دے صدمے جرنے نے لیکن دنیا چند روزہ ہے ادھروں میں جانا ہے میرے بعد تو مینوں ہن حوض کوثر دے آ کے ملی. اللہ اکبر. حضرت امام پاک کے بارے میں بھی تاریخاں میں چاہتا ہے آپ نے این میدان کربلا وچ خیمے دے اندر جناب محمد مصطفیٰ دی زیارت ہوئی خواب وچ. امام پاک نے بھی خواب آئی. رسول پاک نے سینے بل لایا فرمایا پترا جس ویلے واسطے میں تینوں تیار کیتا سی وہ وقت آ گیا. پتر میں جس دن لئی تینوں اپنی زبان تو ساندا رہا وا پتر جیڑے دن لئی میں تیرے لئی سجدے دراز کردا رہا وا اے بیٹا جس دن لئی تیری تربیت کیتی جاندی رہی ہے حسین وہ دن آن والا ہی. پتلا گھبرانا نہیں پریشان نہ ہونی اس کربلا دے میدان وچ بیٹا میں بھی پیا دیکھنا ہوں تیری ماں فاطمہ پہ دیکھ دیا حیدر دیا نگاہاں نہیں. بیٹا گھبرائی نہ چند منٹ دا امتحان ہی ادھروں تیری گردن تے خنجر چلنا ہے ادھروں تو کربلا وچ تڑپنا ہے ادھروں میں کوثر دے جام لے کے آ جاواں گا. بیٹا ڈرنی نہ. رسول پاک نے تسلی دیتی. صبح دا دن جس ویلے آیا میرے امام پاک نے خیمیاں دا جائزہ لیا. کدی قاسم نو پیار کردے نے کدی علی اکبر نو سینے نال لاندے نے کدی بہن زینب نو تسلیاں دیندے نے کدی شاربانوں نو دلاسے دیندے نے. گھبرائیو نہ پریشان نہ ہو اے دنیا چند روزہ جے ایتھے سدا بیٹھ نہیں رہنا. آج اسی جا رہے ہو کل ظالمہ بھی آ جانا ہے. صبر کریو زینب میرے بعد تو ایک لٹے قافلے دی سربراہ بننا ہے. تو قافلے دیا مہاراں پڑھدیاں نے. میری بہن زینب اسی صابر خاندان دے چشموں چراغا. خبردار بہنو میری شہادت تے وال نہ کھلاری سینے تے ہاتھ نہ ماری لوہے نہ کری چیخو پکار نہ کری. بہنا تیرا آنچل اسلام دی عزتی. میری زینب بہن میری شہادت تے انج صبر کری جس طرح نانے دی موت وفات تے ساڈی اما فاطمہ نے صبر کیتا سی. دلاسے دیندے دیندے خیمے دے وچ چھوٹی صاحبزادی حضرت سکینہ رضی اللہ تعالی عنہ جس نے دھی تے نظر پئی معصوم بیٹی امام پاک دے دل خدا جانے کی خیالات آئے. آپ نے سکینہ نو سینے نال لا لیا. میری بیٹی میری محبت دا مرکز سکینہ بیٹی مینو رج کے چم لے مینو ابا جی کہہ لے پیے مینو چم لے مینو رج کے دیکھ لے مینو باپ کہہ کے پکار لے. بیٹی کہندی ابا جی تہاڈیاں اکھاں وچ آنسو کا دے نے اے بے قراری دے جملے کا دے نے. تیے مینو رج کے پیو کہہ لے تھوڑی دیر بعد تو یتیم ہو جانا ہے. حضرت سکینہ معصوم نے پتہ نہیں یتیم کیوں کہندے نے. ننے سے ہاتھ جوڑ کے کہنے لگی وہ تشنا کام بتلائیے مجھے کہ یتیمی ہے کس کا نام. ابا جی کہندے پے تو یتیم ہو جانا ہے. ابو جی یتیم کنوں کہندے نے یتیم دا کی مطلب ہے. آنکھوں سے خون بہا کے یہ کہنے لگے امام بیٹی نہ پوچھ مجھ سے مصیبت عظیم ہے مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے. تیے جدا باپ دنیا تے نہ رہے انہوں یتیم کہندے نے. سکینہ دامن نال لپٹ گئی. نہ ابا جی مینوں یتیم کر کے نہ جاؤ میں یتیم نہیں اخوانا میں تہاڈا فراق نہیں جڑ سکتی. ادھر سکینہ دے آنسو نے ادھر بی بی زینب دے آنسو نے. جلدی جلدی سکینہ نو چم کے امام خیمے وچوں باہر نکل آئے. ٹھیک ہے ابا جی
میں یتیم نہیں کھوانا، مینوں یتیم نہ کریا، ابا جان یتیمی دا دکھ نہیں گوارا ہو سکتا، قربان جاوا امام پاک تیری عظمت و سلام۔ یارو اینے صدمے، اینے دکھ، اینے جھمیلے، چار چفیریوں دکھاں تے درداں دیا آندیاں پہ چل دیا۔ ایک پاسے اپنی شہادت دا بھی توقع ہے کہ میں شہید ہو جانا ہے، ایک پاسے شہادت دا یقین، پچھوں اپنی اہل بیت دے قافلے تے لٹن دا بھی ڈر ہے، اپنی شہادت دا یقین، بی بی شار بانو دی ناموس وال بھی دھیان ہے، بی بی زینب دی ناموس وال بھی دھیان ہے، میرے امام پاک ظلم تے تشدد دی چکی وچ پہ پس دے نے، حالات دے کتنے ستم نے، پر قربان جاوا امام دیا گرنے نہ ہرگز، پرچم صبر و رضا تو نے، دیا گرنے نہ ہرگز، پرچم صبر و رضا تو نے، اور بنایا کربلا کی خاک کو خاک شفا تو نے، تیری عظمت کو احمد کی سیادت ناز کرتی ہے، قسم اللہ کی تجھ پر شہادت ناز کرتی ہے۔ اہل بیت نے صبر دی تلقین کی تھی، تاریخ جاؤں میرا امام دلدل پہ سوار ہوئے، نبی پاک دی پگڑی سے بے سر کی تھی، امیر حمزہ دی ڈھال ہاتھ وچ لئی، حیدر کرار دی کار لئی، امامہ رسول پاک دا ڈھال سیدنا امیر حمزہ دی، تلوار حیدر کرار دی، وچ دو طرح محمد رسول اللہ دا، دل پہ چڑھ کے یزیدیاں دے سامنے آئے۔ آپ نے جڑا خطبہ دیتا آخری، مسلمانوں تاریخ اٹھا کے دیکھو، پانی مل گیا آپ نے، یقیناً مل گیا، خوش عقیدگیاں نے، صابر صاحب نے جڑا کلام پڑھیا ہے ایک خوش عقیدگی، پانی کا سوال کیتا، اس واسطے نہیں پانی منگیا کہ پانی کی شدید احتیاج سی یا محتاج سن، پانی تا منگیا کہ کل قیامت والے دن کوثر دے حوض تے کوئی نہ کوئی دلیل باقی نہ رہ جائے۔ اج میں پیا سوال کرنا پانی دا، کل میدان معاشر وچ نہ سوال پانا پانی دا، تے میں اج انہاں کول سوال کر لواں تاکہ قیامت والے دن نانے دے سامنے دلیل کوئی باقی نہ رہ جائے۔ آپ نے فرمایا او ابن سعد دے ساتھیو، یزیدیو جڑے مینوں جان دے نے پہچان دے نے، میں نبی پاک دا دوترا واں، جڑا نہیں جاندا دیکھ لوے کملی والے دا لختے جگر کھڑا جے، میں حسین ہاں، میرے سر تے امامہ محمد مصطفیٰ دائے، حیدر دی ذوالفقار لے کے آیا وا، حمزہ دی ڈھال لے کے آیا وا، یزیدیو اسی خود نہیں آئے، سانو بلایا گیا ہے، ہن بھی میرے کول تواڈے خط موجود نے، تساں مینوں آن دی دعوت دتی، میں آ گیا وا، سید وسیع القلب ہوندے نے، میں تواڈے اگے درخواست کرنا وا، میرا رستہ چھڈ دیو، میرا دل کرے جدھر چاہواں میں چلا جاواں، مینوں تنگ نہ کرو، میرا رستہ چھڈ دیو، ہن بھی وعدہ کرنا وا، میں جنے دکھ ویکھ کے آیا وا، جن زباناں دے تیر کھادے نے، جے میرا رستہ چھڈ دو گے قیامت والے دن نانے دی کملی دا سایہ دے دواں گا۔ ساریاں تفسیراں موا، میں تواڈے کولوں درخواست کرنا وا، میرا رستہ چھڈ دیو، میں جدھر چاہے گا چلا جاؤں گا، میں تواڈے بلاؤن تے آیا وا، ادھر ابن تے آپ نے فرمایا سنو، تواڈے بلاؤن تے آیا وا، ہے کوئی ایسا درد مند جڑا ایس مصیبت دے ویلے مصیبت زدہ دا ساتھ دے وے، حل من مغیث یغیثنا،
ہے کوئی مدد کرنے والا جڑا جو حسین دی مدد کرے؟ ہے کوئی درد مند جڑا مصیبت وچ خاندان مصطفیٰ دا ساتھ دے؟ حل من مغیث، حل من مغیث، مدد مدد دی آواز جس نے ماری تاریخ وچ آوندا ہے او خوش قسمت جدے مقدر وچ اللہ نے ابدی نعمتاں لکھیاں ہوئیاں سن۔ حضرت حر دے سینے وچ حسین دا تیر لگا، ادھروں فرماندے نے حل من مغیث، ہے کوئی مددگار جڑا مدد کرے؟ ہے کوئی ساتھی جڑا مصیبت زدہ دا ساتھ دے؟ حضرت حر ایک کمانڈر دے ایک دستے دے کمانڈر، ایک فوجی دستہ آپ دے ماتا تھے۔ امام حضرت حر نے جس نے آواز سنی کلیجہ پھٹ گیا، اکھاں وچ میدان معاشر آ گیا، دل وچ خیال آیا حر اے 4 روزہ زندگی اج جس طرح کربلا کا میدان ہے، کل قیامت والے دن ایک اور کچہری بھی لگنی ہر دنیا چھڈ کے آخرت دا سودا کرنا ہے۔ کوڑے لویڑ لائی، امام پاک خیمے وال جا رہے ہیں، ادو حضرت ہور نکلے، پچھے ابن سعد کہندا ہے ہور تو کدھر چلے آئے؟ ہور کہندے نے دوزخ نوں چھڈ کے جنت وال پیا جانا وا۔ کدھر چلے آئے؟ دوزخ نوں چھڈ کے جنت وچ جا رہا وا، میں امام دا ساتھی بنن چلیا وا۔ ابن سعد نے آخیا نادانی نہ کر، چند منٹاں دا کھیڑی، یزید کول دولت ہے، یزید کول حکومت ہے، یزید کول ستوت ہے۔ اور نے فرمایا ظالمہ دولت ادھر ہے، حکومت ادھر ہے، ستوت ادھر ہے تے نانے دی شفاعت ادھر ہے۔ میں حکومت چھڈ کے شفاعت ول جا رہا وا، دولت چھڈ کے شفاعت ول جا رہا وا۔ حضرت حر امام پاک اج خیمیاں تک نہیں پہنچے، گھوڑے تو اتر کے امام دیاں رکاباں تے ہاتھ رکھ دیتا۔ میرے امام نے بڑے ظلم کیتے نے، میں کوفیوں ٹریا سا، تہاڈا رستے وچ راہ روکیا سی، حضور تہاڈا رستہ روکیا، میں یزید دا ساتھی بن کے آیا، سرکار 3 دن تے 3 راتاں دی پیاس وچ میرا بھی دخل ہے، سرکار میں توبہ کرنا ہے، کیا میرا رب میری توبہ قبول کر لے گا؟ امام پاک نے شفقت دا ہاتھ سر سے پھیریا، میں ہور اللہ بڑا رؤوف الرحیم ہے، اور میں تیرے تے بڑا راضی ہوں، اج تو میری آواز تے لبیک آکھی ہے۔ حضرت حر دا امام پاک نال گفتگو ہو رہی ہے، ادھر ابن سعد نے صفوان نو توڑیا، ابن سعد ڈریا، ایک کمانڈر میری فوج وچوں نکل گیا ہے، یہ دیکھا دیکھی کدھرے ہور بھی نکلنا شروع نہ ہو جان، کدھرے ایسے میدان وچ پاسا ہی نہ پرت جائے۔ صفوان نے آ کے آخیا او ہور کچھ عقل کر، کچھ سوچ، تو یزید نو چھڈ کے آئے ہیں، یہ اصل محاصرے وچ نے، انہاں دیاں زندگیاں خطرے وچ نے۔ امام پاک نے فرمایا صفوان تو مینوں سمجھانا ہے، میں سوچ کے نکلیا وا، زندگی والو شہادت والا آیا وا، دوزخ والو جنت والا آیا وا، تو مینوں مشورہ پیا دینا، میں تینوں دعوت دینا، تو بھی جنت والا آیا۔ صفوان نے نیزہ ماریا، حضرت حر نے نیزہ ماریا، سیدنا حر کمانڈر سن، نیزے دے وار نو روک کے چند منٹ وچ صفوان نو جہنم رسید کر دیتا۔ ایک اور کمانڈر نکلیا، حضرت حر نے انہوں بھی جہنم رسید کر دیتا۔ واری واری یزیدی حر تے حملے پہ کر دینے۔ حضرت حر لڑدیاں لڑدیاں امام پاک کو لائے، آ کے عرض کر دینے سرکار تہاڈی خاطر میں یزیدیاں نال متھا لا لیا جے، حضور بس اینی درخواست ہے، میں زندگی دا سودا کرن لگا وا، اپنی زندگی دا اعلان لگا وا، تسی بڑے لجپالو، وعدہ کرو قیامت والے دن نانے دی شفاعت وچ حصہ دواؤ گے۔ فرمایا ہور جا، میں راضی، میرا مصطفیٰ راضی، تجھے مصطفیٰ راضی تے تیرے تے خدا راضی۔ حضرت ہور لڑدیاں لڑدیاں ایک تیر سینے وچ لگا، ہور خاک و خون وچ تڑپن لگ پئے،
خیمیاں وال منہ کر کے کہندے نے میرے امام تیرا وفادار ساتھی چلیا جے حضور جاندیاں جاندیاں مینوں آخری دیدار کرا جاؤ. امام پاک دوڑ دے آئے زبان مقدس اتے ہوئے انا للہ و انا الیہ راجعون تے دستے مبارک نال حضرت حر دے سر نو سہلاندے نے فرماندے نے حر تیری ماں نے تیرا نام بڑا سچا رکھیا ہے. امام پاک نے فرمایا حر دا مانا ہے آزاد تیری ماں نے سونا نام رکھیا ہے تو واقعی حر ثابت ہویا ہے تو یزیدیاں وچوں آزاد ہو کے حسینیاں دے لشکر وچ آیا ہے اے حر واقعی تو آزاد ہے تیرا نام سچا ہے تو جہنم وچوں آزاد ہو کے جنت الفردوس چلا گیا ہے.